اور دنیا دی یعنی کہ ویہلی ترین سس تہانوں اسیں۔ غضب بے عزتی ہے۔ تے اور چلبلے، بڑے خوش اخلاق کپل۔ ایہہ میں اپنی ذمہ داری تے کہہ رہیا، آپس چ پتہ نہیں کی حالات نیں۔ کہ بڑا مزیدار کم اے، اپنے آپ نوں مصروف رکھیا اے، بجائے ایہدے کہ نونہاں دیاں برائیاں کرو۔ یہ تو نہیں ہوتا ہے۔ جیہڑی نوجوان نسل اے، اوہ کہندی اے کہ جان جاندی اے تے جاوے، موبائل دا پاس ورڈ نہ جائے۔ لیکن ہر چیز کو ایک لمٹ میں رہ کے یوز کریں، نہ کہ ہم ٹیکنالوجی کے تابع، ٹیکنالوجی ہمارے تابع رہے۔ جو ہمارے بھائی ہیں، ان کا موبائل کی تو انہوں نے پاس ورڈ آپ کو دے دیا ہے، ویسے ایہناں دیاں حرکتاں ٹھیک نیں؟ میرے سامنے تو ٹھیک ہے۔ دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ تاکہ میری فیملی اس چیز کے اوپر جے تہاڈی فیملی نوں پتہ لگ جائے تسیں کی کردے او تاں سر چ اٹاں نہ مارن لگ۔ اچھا، مقصد ایڈی شرافت کتھے اے؟ مقصد کی ڈھیری ڈھا تی تسیں؟ پہلی واری پچھیا، پہلی واری دس تا۔ اور دنیا دی یعنی کہ ویہلی ترین سس تہانوں اسیں۔ ایہہ کہ آہ ویکھ لو، ایس زمانے چ کہ جدوں 100-200 روپے دی جرسی لنڈے چوں مل جاندی اے، تے ساڈی ماں، ایہہ کنی دیر چنی جانی اے؟ 2 ہفتیاں وچ۔ 2 ہفتیاں وچ۔ دو، وڈے بندے دی جرسی۔ نہیں، اوہ فیر 1 مہینہ لگ اور خاص طور تے ایہہ بندہ۔ اچھا آنٹی، اسیں نا اک تے تسیں سلامت رہو، خوش رہو کہ تسیں نا اک بڑا مزیدار کم اے، اپنے آپ نوں مصروف رکھیا اے، بجائے ایہدے کہ نونہاں دیاں برائیاں کرو، تسیں اپنے آپ نوں بزی رکھیا اے۔ ایہہ ساڈے بھرا سانوں مل گئے جی۔ باجی ایدھر آؤ ایہناں دے نال۔ جی میرے نال ایس ویلے موجود نیں بہت ہی بے انتہا خوبصورت اور چلبلے، بڑے خوش اخلاق کپل۔ ایہہ میں اپنی ذمہ داری تے کہہ رہیا، آپس چ پتہ نہیں کی حالات نیں۔ اچھا سر، کی ناں تہاڈا؟ فہد مسعود۔ فہد مسعود بھائی، اور بھابی کی ناں تہاڈا؟ سائرہ۔ سائرہ۔ ایہہ بھابی، موبائل دا جیہڑا پاس ورڈ ہیگا نا، ایہہ فیملی دے وچ اک شک دی بنیاد رکھدا اے۔ اگر میاں نوں بیوی دے موبائل دے پاس ورڈ دا نہیں پتہ، تے بیوی نوں میاں دے موبائل دے پاس ورڈ دا نہیں پتہ، تے ایہہ بنیاد بندا شک دی۔ اس گل نال پہلاں تے دسو، ایگری ہو؟ بالکل۔ تے فیر تسیں دسیا بھابی سائرہ نوں؟ یہ آپ پوچھیں۔ دسو جی۔ ہاں جی، پتہ ہے مجھے۔ تسیں ایہہ کہو موبائل ہی ایہنوں میں لے کے دتا۔ نہیں، انہوں نے لے کے دیا مجھے، میں نے نہیں لے کے دیا۔ اچھا، ایہدا مقصد ایتھے بڑا خوشگوار ماحول اے ایہدا میں۔ اچھا، لیکن جیہڑی نوجوان نسل اے، اوہ کہندی اے کہ جان جاندی اے تے جاوے، موبائل دا پاس ورڈ نہ جائے۔ اسیں کیوں ایہہ چیز بھل گئے کہ موبائل دا پاس ورڈ لا کے سائرہ جیہڑی اوہ فہد توں تے بچ سکدی، اللہ کولوں نہیں بچ سکدی؟ تسیں اس گل نوں دسو اپنی نوجوان نسل نوں کہ کی لاجک اے؟ بیسکلی نہیں، مسئلہ پتہ کیا ہے؟ دیکھیں، ہمارے ہی معاشرے میں نا لوگ خود لمیٹیشن کرتے ہیں۔ موبائل کا پاس ورڈ سیٹ کرنے سے یہ نہیں ہو رہا کہ آپ جو بھی چیز سمجھ رہے ہیں معاشرے میں کہ جو آپ چھپ کے کر رہے ہیں، کوئی دیکھ نہیں رہا۔ ایون کہ گوگل، فیس بک، کوئی بھی ایپ آپ موبائل میں کرتے ہیں، جتنی بھی ایپس کا ڈیٹا آپ کے موبائل میں رن کر رہا ہوتا ہے، وہ سارا کا سارا سٹور ہو رہا ہوتا ہے۔ ایون کہ 1 سال نہیں، 2 سال کا ڈیٹا، ایون کہ آپ کوئی بھی آپ کی ایکٹیویٹی ہو رہی ہوتی ہے، وہ نوٹ ہو رہی ہوتی ہے۔ آپ کوئی بھی ایپ یوز کرتے ہیں، چاہے فیس بک یوز کر رہے ہیں، گوگل پہ کوئی چیز سرچ کر رہے ہیں، یوٹیوب پہ کچھ کر رہے ہیں، وہ وہی چیزیں آپ کو دوبارہ رپیٹ میں دکھاتا ہے۔ اور آپ کو یہیں سے اندازہ ہونا چاہیے کہ آپ سیکیور نہیں ہیں، کہ آپ پاس ورڈ لگا کے بھی سمجھتے کہ آپ سیکیور ہیں، نہیں۔ اور یہ چیز آپ کو سمجھنی چاہیے لوگوں کو کہ پاس ورڈ ٹھیک ہے لگانا چاہیے، پرائیویسی ہے، کسی غلط ہاتھوں میں آپ کی چیز نہ چلی جائے، وہ ایک حد تک ٹھیک ہے، لیکن ہر چیز کو ایک لمٹ میں رہ کے یوز کریں، نہ کہ ہم ٹیکنالوجی کے تابع، ٹیکنالوجی ہمارے تابع رہے۔ یہ چیزوں کو مد نظر یار، بڑی خوبصورت بات کی انہوں نے کہ نہ کہ ہم ٹیکنالوجی کے تابع ہیں، ٹیکنالوجی ہمارے تابع رہے۔ بھابی سائرہ، تسیں یہ بتائیں آپ کہ جو ہمارے بھائی ہیں، ان کا موبائل کی تو انہوں نے پاس ورڈ آپ کو دے دیا ہے، ویسے ایہناں دیاں حرکتاں ٹھیک نیں؟ میرے سامنے تو ٹھیک ہے۔ اوئے ہوئے ہوئے، جس درد نال ساڈی بھابی نے کہیا نا کہ میرے سامنے تے ٹھیک ہے، ٹھیک۔ ہائے، مٹھی پاؤنا چاہندے نیں ہن، کہندے، "نہیں، نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔" اچھا، گل پتہ کی، ایہی خوبصورتی جیہڑی ہے نا، ایہہ تعلق نوں اگے ودھاؤندی، ایہی بچے تہاڈے نوٹ کردے نیں۔ لیکن گل ایہہ ہے کہ موبائل دا جیہڑا پاس ورڈ ہے نا، بہرحال ایہہ اک شک دی علامت ہے۔ جے تسیں موبائل چھپاؤندے ہو نا یا کوئی پاس ورڈ ایسا لگاؤندے ہو، تے بیوی یقیناً تھوڑا جیہا سمجھ لو کہ بے چین ہو جاندی کہ یار، ایہدے چ کیہڑی ایسی گل ہے۔ سٹارٹ چ ایہناں نے تہانوں پاس ورڈ دس تا سی یا ہن آ کے جدوں دانے مکے نیں اودوں دسیا؟ نہیں، جب مجھے فرسٹ ٹائم ضرورت پڑی تھی، انہوں نے بتا دیا تھا۔ نہیں، کوئی پیسیاں دی ٹرانزیکشن سی یا کی سی؟ ویسے جب میں نے ان کا موبائل پکڑا، مجھے نہیں پتا تھا، میں نے پوچھا تو انہوں نے بتا دیا تھا۔ اچھا، مقصد ایڈی شرافت کتھے، مقصد کی ڈھیری ڈھا تی تسیں؟ پہلی واری پچھیا، پہلی واری دس تا۔ بیسکلی نا، میں نے آپ کو پہلے بتایا ہے، ٹیکنالوجی کو میں صرف یوز کرتا ہوں جو میری ضرورت ہے۔ ٹھیک ہے، چاہے کوئی بھی کام ہو، آفس کا ورک ہو یا کوئی IT سے ریلیٹڈ کوئی چیز نئی سیکھنی ہے، میری جو بھی پرائیویسی، جو بھی چیزیں، اس کو پتہ ہے۔ ان کیس اگر مجھے کچھ ہوتا ہے تو میری فیملی کو پتہ ہونا چاہیے میں کیا کرتا ہوں، کیا نہیں کرتا، تاکہ میری فیملی اس چیز کے اوپر جے تہاڈی فیملی نوں پتہ لگ جائے تسیں کی کردے ہو تاں سر چ اٹاں نہ مارن لگ پین۔ اچھا، لیکن ماشاءاللہ تسیں نا جس طرح دی گفتگو کیتی نا، ایہدا مقصد ہے کہ تہانوں IT دی کافی انفارمیشن ہے۔ ہاں جی، 2002 یا 3 میں میں نے ای کامرس کا ڈپلوما کیا تھا۔ اچھا۔ اور ویب ڈیزائن کا بھی ڈپلوما تب ہی کر لیا تھا میں نے، 2002-3 کی بات کر رہا ہوں۔ اس کے بعد پاکستان میں نا جو سافٹ ویئر ہاؤس ہے وہ کھلتے تھے اور بند ہو جاتے تھے۔ I T کی سمجھ ہی نہیں تھی لوگوں کو۔ اب جا کے آئی ہے، وہ بھی کرونا کی وجہ سے، کہ یہ ای کامرس ہوتا کیا ہے، آن لائن I T وی سے کیا آپ چیزیں حاصل کر سکتے ہیں۔ مطلب ایز سون ایز پاسیبل، یعنی کہ میں ابھی ان سے بات کر رہا ہوں، شاید یہ آن لائن شاید اپلوڈ کر رہے ہیں لائیو، اور اس دوران کتنے لوگ ہمیں اس ویڈیو کو دیکھ سکتے ہوں گے۔ ہاں جی۔ تو یہ وجہ بیسکلی ہے، لوگ ہماری اس ٹیکنالوجی کو نا بہت لیٹ سمجھا ہے ہمارے اس کنٹری میں، جو بہت زیادہ سیٹ بیک اور ہم بہت پیچھے اسی وجہ سے ہیں۔ سلامتی رکھے، تندرستی دے آپ کو، اور ہمارے یہ پیارے پیارے بھتیجیاں بھتیجے، ان کو بھی اللہ تعالیٰ تندرست رکھے۔ بہت مزہ آیا سر آپ سے بات کر۔